آئے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ فرماندے نے پاک ذات جن نے راتوں رات اپنے بندے نو مسجد حرام تو اٹھایا تے مسجد اقصی تک پہنچایا، پاک ذات جن نے سیر کرائی اپنے بندے نو الى المسجد الاقصی، مسجد حرام تو لے کے تے مسجد اقصی تک۔ پہلے نمبر تے میرے سونے ہوئے سمجھنا میں اللہ پاک نے اپنے پیغمبر نو عبد کہہ کے بلایا ہے۔ عبد ہونا بڑی صفت ہے تے عبد تو بعد بشر، بشر تو بعد بشریت دے نال بشر ہونا میرے پیغمبر خیر البشر ہو بن کے آئے۔ بشر ہونا بھی صفت ہے لیکن میرے پیغمبر خیر البشر ہو کے بن کے آئے، نبی بن کے آئے۔ فرمایا سبحان الذی اسرا بعبدہ، پاک ذات جن نے سیر کرائی اپنے بندے نو۔ پھر اللہ فرماندے نے پھر میں اپنے پیغمبر نو مسجد اقصی تو اگے بھی لے کے گیا ماں۔ میرے پیغمبر اسمان وال اٹھائے گئے نے۔ اللہ دے پیغمبر فرماندے نے رب نے قرآن دے اندر فرمایا میں اپنے نبی نو سیر کرائیے تے سیر کیوں کرائیے؟ فرمایا بارکنا حولہ لنریہ من آیاتنا، تاکہ میں اپنے پیغمبر نو کچھ نشانیاں بکھاواں، کیونکہ میرے پیغمبر دکھی سن تے میں اپنے پیغمبر نو اپنیاں نشانیاں دکھانا چاہتا سا۔ میں اپنے نبی نو جنت دے منظر دکھانا چاہتا سا، میں اپنے نبی نو جہنم دے عذابات دکھانا چاہتا سا، میں اپنے نبی نو اپنے کول بلا کے تے جناب نیکیاں تے برائیاں لکھ دیاں بخانا چاہتا سا۔ بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نے لوگوں ہم سیدنا حضرت مالک اللہ دے پیغمبر دے صحابی بیان کر دینے، سیدنا مالک بن ساسا رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اللہ دے نبی نے معراج دا واقعہ میں نو بیان کیتا ہے تے نبی پاک فرمان دینے میں حتیم دے اندر لیٹیا ہویا سا۔ حتیم جگہ مکہ مکرمہ بیت اللہ دے اندر، حتیم دے اندر میں لیٹیا سا تے میرے پیغمبر فرمان دینے میرے کو ایک شخصیت آئی ہے، ایک صاحب آئے نے انہاں آ کے میرا سینہ چاک کر دیتا ہے تے اللہ دے پیغمبر فرمان دینے اے شخصیت آن والی جنہ میرا سینہ چاک کیتا میں نو لٹا دیتا کعبۃ اللہ زمزم دے چشمے دے کول تے اللہ دے نبی فرمان دینے میں نو لٹا کے اونا میرا سینہ چاک کر دیتا ہے تے دل کڈ لے آئے۔ اللہ دے پیغمبر فرماندے نے میرے دل نو ایک جناب ایک تھاڑ دے اندر انہاں رکھ دیتا، انہوں ایمان دے نال بھر دیتا تے زمزم دے نال دھو دیتا۔ بعد دے اندر اللہ دے نبی فرماندے نے میرے سینے نو بند کرتا، اے آن والا جبریل ہے، لے آن والا رب کائنات پہنچان والا ہے تے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اس تو بعد دے اندر ایک سفید گدا نماز سواری میرے سامنے پیش کیتی گئی ہے تے میرے نبی
نبی فرماندے نے جبریل نو مینوں جبریل نے خبر دیتی ہے سونے آئے دے اتے سوار ہو جاؤ تے اللہ دے پیغمبر حدیثیں پا کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم اوتی بالبراقی لیلا اسری بہی اللہ دے نبی فرماندے نے جس رات معراج مینوں ہوئی ہے میرے سامنے براق لے آندا گیا ہے تے براق دے اتے میں سوار ہو گیا ماں اللہ دے نبی فرماندے نے براق نے بدکنا شروع کر دیتا ہے ہلنا جلنا شروع کرتا ہے تے جبریل کہندا ہے گل سن براق آج جڑی سواری تیرے تے سوار ہوئی ہے اے عام سواری نہیں اللہ پاک نے اس سواری جیسا سوار بنایا ہی نہیں اس سوار جیسا او سوار تیرے تے سواری کردہ پہ آوے اللہ دی زمین تے اللہ دی ذات تو بعد اس سواری نالوں افضل بندہ دنیا تے کوئی نہیں آقا فرماندے نے اتنی دیر نو براق نے گل سنی تے براق نو پسینہ آنا شروع ہو گیا اللہ دے محبوب پیغمبر فرماندے نے ایتھوں چکیا مسجد حرام تو اللہ دے نبی فرماندے نے تے براق دی اینی سپیڈ تے اینی رفتار سی جتھے نظر ختم ہوندی سی اوتھے براق دا پیر ہوندا سی سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام اب ویکھو نا سفر شروع ہون لگا کسے دا جناب سفر ایتھوں جاندا لاہور ایتھوں شہر دی سیر کردا کسے دا سفر جناب اسلام آباد دا کوئی اپنے منڈیاں نو سیر کراندا لے جاندا مری لیکن اللہ پاک فرماندے نے سونیا کوئی جناب والدین اپنے پتراں نو کسے باغ دی سیر کران گے کسے خطے دی سیر کران گے کسے ملک دی سیر کران گے لیکن میرے سونیا جدو تواڈے سیر دی باری آئے گی میں براق نو سواری بنا دواں گا سیر مدینے و مکیوں شروع ہوئے گی مسجد اقصی تک پہنچے گی اور پھر ستاں سمامنا تک میں تانوں سیر کراواں گا تے بلاواں گا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی فرماندے نے میری سیر دا آغاز ہو گیا ہے مینوں اللہ پاک نے مسجد اقصی دے اندر پہنچایا ہے روایت صحیح البخاری دے اندر جدو مسجد اقصی اندر میں پہنچیا ہاں تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں کی ویکھنا پیا ہاں اوتھے بڑیاں بڑیاں پیاریاں پیاریاں صورتاں مینوں دیکھنے نظر آ رہیاں نے بڑے پیارے پیارے چہرے میرے سامنے نظر آ رہے نے آقا فرماندے نے او قطاراں دی شکل دے اندر او شخصیات یعنی اللہ دے نبی فرماندے نے مینوں جبریل نے دسیا کہ سونیا محبوبہ تواڈے استقبال دے اندر اج جڑی مسجد اقصی آج موجود ہے اس مسجد اقصی دے اندر اللہ نے نبیاں نو میرے محمد دے استقبال واسطے کٹھیاں کر دیتا وے صلی اللہ علیہ وسلم سارے نبی تے سارے پیغمبر تے سارے رسول میرے نبی دے استقبال دے اندر مسجد اقصی اندر جمع نے الال مسجد الاقصی آقا فرماندے نے پھر اللہ پاک نے مینوں اوتھے ایک عظیم عہدے دے نال نوازے آئے قطاراں بن گئیاں نے قطاراں بن گئیاں نے امامت والا مصلی خالی ہے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے کی مینوں پتہ لگ رہا تے نظر آ رہا سمے تو میں جبریل نو پوچھیا جبریل کہندا سونیا محبوبہ اس مجمع اندر آدم علیہ السلام بھی موجود نے اس مجمع دے اندر نوح علیہ السلام بھی موجود نے ان لوگاں دے اندر ابراہیم پیغمبر بھی موجود ہے ان دے اندر جناب عیسیٰ علیہ السلام بھی موجود نے جناب ہود علیہ السلام بھی موجود نے تواڈے استقبال واسطے جناب لوط علیہ السلام بھی موجود نے اللہ پاک نے جناب یعقوب نو بھی بلا لیا تواڈے استقبال واسطے اللہ پاک نے جناب یوسف پیغمبر نو بھی بلایا تواڈی استقبال و تکریم واسطے سارے نبی صفا بن گئیاں نے ہن امامت واسطے مصلی خالی ہے تے اللہ پاک نے اعلان کر دیتا ہے چھے اج 2 رکعتاں پڑھیاں جان گیاں میرے نبیوں تے رسولوں تے طریقے محمد رسول اللہ دی نماز تے پڑھیاں جان گیاں صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے 2 رکعت نماز میری سنت
دے مطابق پڑھی گئی ہے جویں نماز ساڈے امت محمدیہ تے فرض ہے انج 2 رکعتاں سارے امتیاں نے جناب سارے نبیاں نے پڑھیاں نے تے ہن نماز پڑھنی ہے ہن جماعت کروانی ہے امام نظر نہیں آندا ہن ویکھو سارے آپس دے اندر خواہش کردے نے کوئی نبی کہندا آدم نو بلایا جائے گا آدم تے سارے دے باپ نے تے انہاں نو امامت واسطے جناب بلایا جائے گا کوئی کہندا نو نبی نو بلایا جائے گا ہن ویکھو آدم نو بلایا جاندا ابراہیم نو بلایا جاندا ہے موسیٰ علیہ السلام نو بلایا جاندا ہے اللہ دے پاک پیغمبر فرماتے نے میں بھی سوچ نہ پیا پتہ نہیں اج کیڑے نبی نو امامت مصلی والی ملے گی جڑا سارے دا امام بنے گا اج کون امام الانبیاء بنے گا اج کون نبیاں دا امام بنے گا تے میرے پیغمبر فرماندے نے جبریل نے میرا ہاتھ پھڑ کے تے مینوں مصلی تے کر دیتا ہے مینوں مصلی تے کرتا ہے تے جدو جبریل نے مصلی تے کر دیتا ہے تے میں نماز پڑھائی ہے تے مبتدیاں دے اندر آدم علیہ السلام نے میرے پیچھے پڑھی ہے سارے نبیاں نے سبحان الذی اسری بعبدہ سبحان اللہ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر میرا